سواری میرے نبی دی تر گئی, جبریل پیچھے پیچھے. میں عرض کیتی جبریل تو فرشتیاں دا امام ہے, سونا نبیاں دا امام ہے, کیڑا پاکستان ہے جتھے ڈبل سواری باندھ دے, تو بھی اڑ جا. جبریل آخیا نا نا, اج تے دل کردا سونے تیری سواری ٹرے تے اودے قدماں دی دھوڑ اٹھ کے آ کے جبریل دے سر چپایا جائے. آ جڑا 1,24,000 نبیاں دی وحی لے کے گیا تے ڈیوٹی دیندا رہیا, ساری ڈیوٹی دا مول پے جاوے. جے کدے کملی والے دی سواری دی دھوڑ میرے سارے چ پے جائے, کملی والے آقا علیہ السلام دی سواری ٹردی جا رہی. فرمایا میرے آقا علیہ السلام نے فرمایا مرار تو دی قبر موسیٰ فائدہ ہوا قائم یصلی فی قبری. میرے آقا نے فرمایا میں موسیٰ دی قبر کو لوں گزریا, میں دیکھیا موسیٰ قبر چ نماز پہ پڑھ دین, موسیٰ قبر دے بیچ نماز پہ پڑھ دین, پجاڑی والے موسیٰ قبر دے بیچ نماز پہ پڑھ دین. میرے آقا براک دے نی تیز جا رہے, پھر بھی فرما رہے میں دیکھیا موسیٰ قبر دے بیچ نماز پڑھ دین, موسیٰ قبر چ میرے نبی بار نے تے آپ فرما دینے, میں دیکھیا موسیٰ قبر دے بیچ نماز پہ پڑھ دین. میرے آقا نے دسیا غلاموں جیڑا نبی قبر دے پار رہ کے قبر دے بیچ ویکھ سکدا ہے, او قبر دے بیچ جا کے پار بھی ویکھ. اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر میں مسجد اقصا دے اندر گیا, 1,23,000 نو سننے میں کموں میں شمبیا بیٹھے نے, میرے آقا دی سواری گئی. جبریل نے کہ پتھر کی اشارہ کر کے سوراخ کی دال, او سوراخ دی اندر نبی کریم دی آل, او سواری دی آواز پیا جبریل بن دائے. میں کہا جبریل سواری دی او بنی دی ہے جنہیں دوڑ جانا ہوئے, اتے 40,000 سال روندا رہے انہیں کیڑا دوڑ جانا ہے. جبریل آخیا انہیں تے نہیں دوڑنا, پر میں نبی دی سواری دیا باگا بن کے او جڑے نبی ورگا بن دینے انہاں نوں دسنا جانا ظالما کیڑے نبی دیا ریساں پیا کرنا ہے. ایتھے او نبی ہے جدی سواری جبریل ورگے بن دے پھر دے. میں شیرا چ نہیں الجھا رہا, میں جلدی جلدی تقریر والے پہن لے بس بھائی. میرے نبی مسجد اقصا چ 1,24,000 نبی, سچی دسو جی نبی زندہ ہی نہیں تے آئے کیویں؟ ایڈی ڈلی سبحان اللہ, ایڈا بڑا جملہ میں بولیا بھائی. ملک صاحب اگر اوان صاحب زندہ ہی نہیں نبی تے شب معراج سارے نبی آئے کیویں؟ اپنے پتر دے شادی دا انویٹیشن کارڈ بھیجیے تو تے میرج حال ہی نہ لکھیا ہوئے, دن نہ لکھیا ہوئے, ٹائم نہ لکھیا ہوئے, تے لوگا کہنا بھائی آنا کتھے ہوئے, کدوں آنا ہے؟ پرواہ مدینے دے تاجدارا تیری عظمت تو قربان جاواں, سارے نبی ایک ویلے چ ایک جگہ موجود نے, پتہ لگیا بلائے آئے نے. ایک جگہ سارے نبی ایک وقت وچ ایک مقام تے موجود نے, بلائے آئے نے, سارے نبی آ گئے. کملی والے آقا علیہ السلام جا کے نبیاں دیاں سب اج کھلو گئے. جبریل نے اذان پڑھی, اذان پڑھ کے عرض کی دی عالم مصلی خالی ہے, عرض کی دی اللہ کینو کھڑا کراں ایتھے سارے نبی, عرض کی دی اللہ سارے نبی نے مصلی دے کینو کھڑا کراں. اللہ فرما جبریل اج فیصلہ تو کر لے, جا جڑا سونا لگدا ائی اون مصلی تے کھڑا کر دے. جبریل نے کملی والے دا دامن پکڑیا, میرے نبی نو مصلی تے کھڑا کر دیتا. حضور نے فرما جبریل کی پیا کرنا ہے, ویخ ابو البشر آدم پیچھے کھڑا ہوئی, میرا تے 70 دا اور نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ پیچھے کھڑے نے, اللہ نہ گلا کرن والا موسیٰ کلیم پیچھے کھڑا ہوئی, حضرت داؤد پریدیاں نال گلا کرن والا او بھی پیچھے کھڑا ہو, پوری کائنات دا بادشاہ سلیمان بھی پیچھے کھڑا ہوئی, پھوکا مار کے مردے زندہ کرن والا عیسیٰ روح اللہ بھی کھڑا ہوئی. جبریل کی تھی کملی والے آؤ,
کیتا اللہ آپ ہی کیتا ہے اللہ فرما جڑا سونا لگدا ہے سونے میں زمین دیتا تسراج ویکھیا میں سدرا تمتا ہاتھ ویکھیا میں مشرق کو مغرب چ ویکھیا نبیاں دیا سفا چھاتی بیماری ہے تیرے دیا سونا مینو لبائی کوئی پہلی رکعت حضور نے سورۃ الکافرون قل یا ایھا الکافرون پڑھی، دوسری رکعت حضور نے قل ھو اللہ احد سورۃ الاخلاص کی تلاوت فرمائی، سارے نبیوں تیرے میرے نبی نے بات پڑھا ہے، اتنا بڑا اجتماع میں سچی دسو فجر دا ویلا سی کہ ظہر دا اثر کے مغرب کہ عشاء سی، اودو تے جے نماز آئی نہیں، نماز تو اودو ملی نا جدو کملی والے معراج تو واپس آن لگے تے اللہ فرمایا سونے 50 نمازاں دا توکا لگا تے اجے تے معراج کرن چلے نے پھر اے کیڑی نماز ہے، اچھا تے بولو نماز جیڑی معراج تے جاندے نبیوں نو پڑھا کے گئے، کملی والے معراج کر کے آن لگے اللہ فرمایا 50 نماز لے جاؤ، عرض کیتی یا اللہ نماز کیویں پڑھنیاں نے کنوں نماز کیا جاندا اے، اللہ فرمایا کملی والے معراج تے آن لگے او جڑے نبی دے مصلے تے کھلو کے اداواں کر کے آئے، او اداواں بڑیاں سونیاں لگیاں نے، انہاں اداواں نے نماز بنا دتا ہے، کملی والے نماز لے جا غلاماں نوں کہہ دے وی محمدیاں اداواں کر دے رہے دے میں معراج کرائی جا، نماز مومنین نماز مومنہ دی معراج ہے، نماز محمدی ہاں ایک اور بھی وجہ ہے، گل سنا دے ماں نبی آخیا سی آپ سونے معراج کرن چلے تو سادہ کی بنے گا، پر میں تسی صفا سیدھیاں کرو نا نماز ملنی تے بعد وچ نماز مومنہ دی معراج ہے، نبیاں نالوں وڈا مومن کوئی نہیں، پر میں تسی صفا سیدھی کرو سی پہلے ہی پڑھا جانے آپ معراج بعد وچ کراں گے تہانوں پہلے کرا کے جاؤں آگے، صبح فجر دی نماز ہونی ہے نا پڑھو گے نا، اچھا بولو نماز پڑھیا کرو، با جماعت پڑھیا کرو، پنج وقت پڑھیا کرو، یقین کریا جی اس نماز دا مل جدو قیامت نو پتہ لگنا تہاڈا دل کرنا ربا کدے دوبارہ زندگی دے ساری کو سجدے چ گزار آئیے، جدو فجر دی نماز صبح پڑھی جائے گی نا تے غور کریا جی جدو امام صاحب فرماون کہ نا اللہ اکبر قرآن دے بعد رکوع تے رکوع دے بعد سجدہ ہوئے گا، او جڑا سارے تو پچھلی صفحے تو بندہ ہوتا جدو سجدہ کر دینا تو او دا سار اگلے دے قدمہ چھو لے، پھر او دا سار اگلے دے قدمہ چھو، او دا سار اگلے دے، او دا سار اگلے دے، او دا سار اگلے دے قدمہ چھو لے، شبِ معراج میرے آقا نے فرمایا اللہ سارے نبی میرے آقا دی امامت نماز پڑھ رہے، کملی والے جڑے ویلے رکوع کر کے سجدہ کیتا سارے نبی سجدے چ آ گئے، تے فطرت دی نگاہ نے ویکھیا اج یوسف دا سر یعقوب دے قدماں چ، یعقوب دا سر اسحاق دے قدماں چ، اسحاق دا سر اسماعیل دے قدماں چ، اسماعیل دا سر ابراہیم دے قدماں چ، ابراہیم دا سر نوح دے قدماں چ، نوح دا سر آدم دے قدماں